جو نال گل سمجھی میں جناب والا صرف اس واسطے نہیں گل بیان کرن لگا کہ میرے استاد نے نہ نہ سمجھی میں گل اس واسطے بیان کرن لگا وا کہ مرد حق نے حق آکھیا وے پاوے سامنے جڑا مرضی آ گئے اس علاقے دا تھانے دار آیا وے تھانے دار آ کے میرے استاد محترم فضل احمد چشتی دے سامنے جا علاقے دا علاقہ گواہی علاقے دا علاقہ گواہی کرم پور ضلع بیاڑی دے علاقے دے اندر کرم پور ضلع بیاڑی دے علاقے دے اندر میں اوتھے پنڈ ماہی دے اندر تے موضع سمن دے اندر میں 3 خطاب کر کے ہن جناب والا اوتھوں آیا وا پچھلے 2 ہفتے گزر گئے نے اوتھوں دے لوگاں مینوں دسیا کہ چشتی صاحب دا شاگرد نے خدا دی قسم تے ایسے بیان کردیاں استاد صاحب ایویں بیان کردے سن حق پے آندے سن حق آندے ایک علاقے دا تھانے دار آیا مجسٹریٹ آیا جویں میں جناب والا اے نہ لے رہا وا نہ لے کے گل پہ کرنا علاقے دا تھانے دار آ گیا ہاتھ وچ ہاتھ کڑی پڑی ہوئی ہے اینجنگ ہلا کے او جویں بندے کھلوتے نے ایویں چشتی صاحب تقریر پہ کردے نے ادھر نہ ویکھو میں صرف اشارہ کرایا توجہ کری ایویں آلاندا آندا چشتی صاحبہ تو تقریر ختم کرنی ہے ایویں تینوں ہاتھ کڑی لا دینی ہے او خدا دی قسم اٹھا کے آنا اے جھوٹ بیان کرن والا لعنتی ہوندا تے بے ایمان ہوندا او سجنا توجہ نال گل سمجھی میرے استاد محترم سرکار نے اپنا موضوع بیان کیتا جو بیان کر رہے سن بیان کرن تو بعد آپ کمرے وچ داخل ہونے جتھے بیٹھنا سی بیٹھے نے تھانے دار اوتھے آیا وے آن کے آندا چشتی صاحب اے تو بڑا بیان کر رہے حکومت دے خلاف بولنا ہے ہر گل دے ہر مولوی دے خلاف بولنا ہے ہر پیر دے خلاف بولنا ہے سارے دے خلاف ہے ہاتھ کڑی میں تیرے واسطے بنائیے جاج تینوں چھڈ دینا وا اگلے تو بعد دوبارہ تیرا پھیرا ایتھے نہیں لگے گا میں ہاتھ کڑی لاواں گا جب تیرا پھیرا ایتھے لگ گیا ایتھے تیرا پھیرا دوبارہ نہیں لگ سکتا کرم پور دی سرزمین گوائے او مسلمان اپنے سینے تے ہاتھ رکھ کے سنیں گل خدا دی قسم آج بھی چلا جا کرم پور دے بچے کول پوچھی اے واقعہ گوائے سارے لوگ اتھوں دے نے میرے استاد محترم چشتی صاحب نے اپنا کھونڈا مبارک پھڑیا وے آپ نے زمین تے زور نال مار کے آندے نے او تھانے دار اے فقیر چشتی تے آوے گا پر تو نہیں ہوے گا فقیر چشتی نے آنا پر تو نہیں ہونا جاؤ علاقے دا علاقہ گواہ جے سارے گواہ نے ٹھیک 8 دن تو بعد یا تھوڑے دن تو بعد حضرت صاحب دا بیان رکھیا گیا وے اوہی تھانے دار جڑا ہاتھ کڑی لے کے آیا سی کرم پور دی روبے زمین دے اوتے کرم پور دی سر زمین دے اوتے پاٹے کپڑے نے لیراں بغاندا تے روڑیاں تے لگا پھردا وے چشتی صاحب دا سامنا ہویا لوگاں دسیا حضور جیڑا تھانے دار تانوں آندا سی کہ تسی ایتھے نہیں آ سکدے او پاگل ہو گیا وے تے سڑکاں تے آوارا پھردا پیا وے میرے استاد محترم فرمایا بیلیو اے میرا کمال نہیں میرے سونے نبی دے دین دا کمال ہے